ادا سی اسلام دی لوگ میرے راہ وچ کنڈے بچھاندے سن میں سجدہ کرنا سا لوگ میرے جناب والا پشتے ہوجریاں رکھ دے سن مینوں ستاندے سن خدیجہ تو اس ویلے میرا ساتھ دیتا ہے سرکار دا جملہ سن لیا جے دل دیاں کناں دے نال سماعت فرمایا جے سرکار نے فرمایا خدیجہ میں اللہ دے نبی کو پوچھنا تے میرا تیرے متعلق کی خیال ہے آقا کی خیال ہے سرکار نے فرمایا خدیجہ آج اگر تو آخری اپنی ایک کھال لا کے دے دو اللہ دا نبیوں بھی دے والی سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا خدیجہ اگر تو آجے کرنی